اللہ تے تینوں اپنے قریب کرنا چاہتا ہے، اللہ تے تینوں اپنا بیلی بنانا چاہتا ہے، اللہ تے تینوں اپنا یار بنانا چاہتا ہے، اللہ تے ویکھنا چاہتا ہے کیڑا چنگے کردا ہے کیڑا پیڑے کردا ہے۔ اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات الذی خلق الموت اللہ موت تو بعد پھر حیات خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ نے زندگی تے موت دا نظام اس واسطے بنایا میں ویکھاں چنگے عمل کیڑے کر دینے پیڑے عمل کیڑے کر دینے، پیڑیاں نو جہنم اندر سٹنے، چنگیاں نو میں جنت عطا کرنی ہے۔ میرے نبی دا کلمہ پڑھنے والوں گل بڑی دور چلی جائے گی۔ اللہ دے نبی فرماندے نے ہر نبی نے مینوں بھائی آکھیا، لیکن جدو میں 7ویں آسمان تے گیا واں بیت المعمور دے اندر داخل ہویا واں، بیت المعمور دے نال حضرت ابراہیم ٹیک لگا کے بیٹھے ہوئے نے۔ میرے نبی فرماندے نے مسلمانوں جدو میں حضرت ابراہیم نو ویکھیا مینوں انج لگدا ہے میں شیشہ پیا وینا واں میں آئینہ پیا وینا واں، اتنی شکل میری رل دی ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں جبریل نو پوچھنا واں جبریل میں شیشہ پیا وینا واں پر میرے وال سفید نے میری داڑھی سفید ہے۔ حضرت ابراہیم فرماندے نے سونیا تسی شیشہ نہیں ویندے پے، اللہ نے حضرت ابراہیم نو توانو تے ابراہیم نو اللہ نے ہم شکل بنایا ہے، اللہ نے کو جی صورت عطا کی ہے۔ میرے نبی فرماندے نے میں ابراہیم نو ملے آؤ، ابراہیم علیہ السلام نے مینوں بھائی نہیں بلکہ بیٹا کہہ کے بلایا، ہر نبی نے بھائی کہہ کے بلایا لیکن ابراہیم نے تیرے تے میرے نبی نو بیٹا کہہ کے بلایا۔ بولو کی کہہ کے بلایا؟ سارے نبیاں نالوں وکری شان ابراہیم بیٹا، اللہ دے نبی فرماندے نے بیٹا کہہ کے تے نبی پاک نے فرمایا ابراہیم علیہ السلام نے مینوں بھی سلام کیتا تے میری امت نو بھی سلام بھیجے۔ اللہ اکبر اللہ۔ تے ابراہیم علیہ السلام نے نصیحت بھی کی تھی کی فرمایا اپنی امت نو کیوں رب دی جنت دی جڑی زمین ہے نا بڑی زرخیز ہے، بڑی زرخیز ہے پر ہے چٹیل میدان، آباد تو ساں بھی کرنا ہے کیویں؟ فرمایا اپنی امت نو میرا پیغام دینا کہ کثرت نال پڑھیا کرن سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر۔ ابراہیم نصیحت پہ کر دیں اللہ اکبر اللہ آمینہ دلال محمد سارے پڑھو یار ایک باری گوڑے چھڑو دے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم نال پیار کرنے والو، میرے نبی نال محبت کرنے والو، اللہ اکبر اللہ واتخذ اللہ ابراہیم خلیلا، اللہ نے اپنا یار بنایا بیلی بنایا خلیل بنایا۔ اللہ دے نبی فرماندے نے لوگو ابراہیم نے مینوں بیٹا بیٹا کہہ کے بلایا۔ اللہ قرآن پاک دی دوسرے تے پاک تے غور کرے ہو، اللہ فرماندے نے اذ قال لہ ربہ اسلم اذ قال لہ ربہ اسلم اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ اذ قال جدو رب نے آکھیا ابراہیم علیہ السلام نو اسلم، اللہ اللہ فرما بردار بن جاؤ میرا بن جا، اپنے سر نو چکا دے اپنے آپ نو میرے سپرد کر دے۔ ابراہیم علیہ السلام نے آکھیا قال اسلمت قال اسلمت قال اسلمت لرب العالمین، میں اپنا فرما اپنے رب دا فرما بردار بن گیا، میں اپنے آپ نو اللہ دے سپرد کر دیتا، میں اپنے آپ نو اللہ دا غلام بنا لیا اللہ دا نوکر بنا لیا، میں اپنی گردن نو رب دے سامنے چکا دیتا۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو، میرے نبی نال پیار کرنے والو، اللہ اکبر اللہ کیویں دی گردن جھکائیے، کیویں دا اللہ نو سپرد کیتے، کیویں دا اللہ دا بندہ بنے، کیویں دی فرما برداری کیتی ہے، جویں تسی تے میں کرنے ہاں، جویں تسی تے میں کرنے ہاں، دل
دل کیتا تے اذاناں دینیاں شروع کر دتیاں دل کیتا تے نمازاں بھی چھڑ دتیاں دل کیتا تے نفلی روزے رکھے دل کیتا تے فرضی بھی چھڑ دیتے دل کیتا تے 5 سپارے پڑھے دل کیتا تے 6 مہینے قرآن پاک دی تلاوت نہ کیتی دل کیتا تے پنڈلی تو اونچی شلوار کر لئی دل کیتا تے گٹیاں تو تھلے کر دیتی دل کیتا تے جہاد تے چلا گیا پھر دل کیتا تے علماء تے پونکن لگ پیا علماء تے بکواس کرن لگ پیا اللہ دے اللہ اکبر اللہ نبیاں دے وارثاں تے زباناں دراز کرن لگ پیا جہاد دا انکار کرن لگ پیا مصلی تے منبر دے وارثاں تے تانو تشنیع تے غیبتاں کرن لگ پیا اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو باز آ جاؤ میرے نبی فرماندے نے علماء دا گوشت اوے زہریلا گوشت زہریلا گوشت میرے نبی فرماندے نے میری امت دے علماء دی مثال انجے زاہداں دے مقابلے دے اندر تقوی والے دے مقابلے دے اندر تہجد گزاراں دے مقابلے دے اندر میرے علماء دی مثال انجے جویں تاریاں دے مقابلے چ چند دی مثال ہے چند تو روشنی ملے ستاریاں نو تے ستارے چمک دے نے جدوں چند بے نور ہو جائے گا ستارے بھی بے نور ہو جان گے حضرت عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ تعالی بڑی پیاری روایت نقل کی تھی آپ فرماندے نے بنی اسرائیل دا ایک عالم سی کسے دے گھر آرام کرن واسطے آیا رات گزارن واسطے آیا اس گھر دے اندر ایک کتیا رہندی ہے اللہ اکبر اللہ اس کتیے نے اللہ نال وعدہ کر لیا اللہ نال ارادہ کر لیا اج میں ساری رات پونکنا نہیں کتے راتاں نو پونک دے نے اس کتی نے ارادہ کر لیا میں ساری رات نہیں پونکنا کیونکہ اللہ دے دین دا عالم اللہ اکبر اللہ ایک عالم دین ساڈے گھر آئے اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو لیکن اس کتی دے پیٹ دے اندر بچے نے کتی نہیں پونکی بچیاں نے پونکنا شروع کر دیتا جدوں غور کیتا تے اون دے پیٹ چوں آواز آ رہی ہے اللہ دے نبی نے مشابہت دیتی ہے جڑے علماء دیاں غیبتاں کر دے نے علماء دیاں چغلیاں کر دے نے علماء دیاں کردار کشیاں کر دے نے اللہ دی قسمیں کتی دے بچے دے نال مشابہت دیتی ہے حدیث پاک دا میں ذمہ دار آؤ میرے نبی دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی فرماندے نے ہن نبی کوئی نہیں آنا اوے بولو ہن نبی اللہ دے نبی فرماندے نے العلماء ورثۃ الانبیاء میری امت دے اللہ اکبر اللہ علماء اللہ دے نبی فرماندے نے جدو کوئی بندہ گھروں وضو کر کے کسی عالم دین کو مسئلہ پوچھن جاندا ہے گھر دا دروازہ بعد اندر پار کر دے اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دے مسئلہ پوچھن جا پر اسی عالم بھی اپنی مرضی نال ماننے اللہ سانو سارے نو علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے اچھی ساری کہہ دیو آمین اللہ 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 میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ کیویں دا سر جھکایا ہے اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین ابراہیم دی سیرت تقاضا کی کر دیئے ابراہیم دی سیرت ساڑھے کولوں کی مانگ دیئے ساڑھے کولوں مطالبہ کی کر دیئے میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو ابراہیم دی سیرت ساڑھے کولوں مطالبہ کر دیئے اسی رب دے فرما بردار بن جائے نبی پاک دے تابعدار بن جائے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی شروع کر دئیے کینج دی اطاعت ہوئے کینج دی اطاعت ایک مثال دینی ایک مثال اللہ میں کیونکہ آنکھیں ابراہیم دے بچپن تو لے کے ابراہیم دے بڑھاپے تک آپ دی وفات پاک تک اگلا جمعہ پڑھاواں گے انشاءاللہ پورا آپ دی زندگی دے بارے لیکن آج میں بیان کرنے ابراہیم دی سیرت ساڑھے کلوں تقاضا کی کر دیئے ایک پوائنٹ سن لو ایک نقطہ اللہ نے ابراہیم نو اولاد دیتی ہے اللہ 6 سالاں تو بعد دیتی ہے اللہ ابراہیم علیہ السلام نو اللہ نے کئیاں سالاں تو بعد اللہ اکبر اللہ دعاواں منگن تو بعد اللہ نے ابراہیم نو جدوں اولاد عطا فرمائی اللہ بیٹا کھیڈن لگ پیا باپ دے سینے تے چڑھ کے لاڑ کرن لگ پیا اپنے باپ نو بوسے دین لگ پیا ابراہیم دا بیٹا اسماعیل اپنے باپ دے بوسے لین لگ پیا انگلی پکڑ کے ٹرن لگ پیا بڑا پیار محبت بیٹے دے اندر بڑا پیار محبت باپ دے اندر اللہ اکبر اللہ جدو میرے رب نے ویکھیا
ابراہیم نو اپنے پتر نال بڑا ہی پیار ہو گئے، بڑی محبت ہو گئی ہے، بڑی عقیدت ہو گئی ہے۔ ہن ابراہیم پتر تو بغیر نہیں رہ سکدا، جنہاں نو اللہ نے اولاد دیتی ہے انہاں نو اولاد دی قدر دا پتہ ہے، انہاں نو اولاد دی محبت دا پتہ ہے، انہاں نو اپنی اولاد دی عقیدت دا پتہ ہے۔ اللہ نے ابراہیم نو آکھیا خواب اندر، حضرت ابراہیم فرماندے نے اے بیٹے اسماعیل میں خواب اندر ویکھے میں تینوں ذبح پیاں کرنا وا، اگوں گلاب دی تربیت ویکھو، اگوں گلاب دی تربیت ویکھو۔ اللہ باپ نے تربیت کی تھی ہے، اپنی اولاداں دی تربیت چنگی کر لو، اپنی اولاداں نو مسجداں والے پاسے لے آؤ، قرآن والے پاسے لے آؤ، نبی دے فرمان والے پاسے لے آؤ، نمازاں والے پاسے لے آؤ، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری والے پاسے لے آؤ۔ اسماعیل نے چوں چناہ نہیں کی تھی، اللہ اکبر تو تکرار نہیں کی تھی، آمدے نے ابو جی اگر تسی خواب ویکھیے ابو جی جلدی کرو، اللہ اکبر اللہ دی فرما برداری اندر کتے خلل نہ آ جائے۔ بیٹے نو نال لے لیا، ابراہیم نے چھری پکڑ لی، حضرت اسماعیل فرمانے نے فرمایا ابو اکھاں تے پٹی بن لو، جدوں چھری پھیرن لگو گے کتے بیٹے دی محبت غالب نہ آ جائے، کتے بیٹے دا پیار غالب نہ آ جائے، کتے بیٹے دی شفقت غالب نہ آ جائے، کتے بیٹے دی عقیدت اللہ اکبر جوش نہ مار پے، کتے چھری ڈلی نہ پہ جائے، کتے کھات کمبن نہ لگ پین۔ ابراہیم نو اسماعیل کہندے ابو اکھاں تے پٹی بن لو، اسماعیل علیہ السلام نے اکھاں تے پٹی بنوا دیتی، ابراہیم نے چھری چلائی، پورے زور نال چھری چلائی، خون دے فوارے نکلے نے، اکھاں تو پٹی لائیے تے آکھیا الحمدللہ۔ لیکن جدوں ویکھیا اسماعیل تے پرہاں پہ آئے، اللہ نے آسماناں تو جنت دے اندروں ایک مینڈا زمین تے اللہ ابراہیم دی چھری تھلے بھیج دیتا۔ حضرت ابراہیم پریشان نے، پتہ نہیں قربانی قبول نہیں ہوئی، اللہ نے آسماناں تو اعلان کیتا او میرے بیلیا اللہ نو تیری ادا پسند آ گئی ہے، میں قیامت تک تیری سنت نو زندہ رکھنا ہے، میں قیامت تک تیری سنت نو زندہ رکھنا ہے، میں قیامت تک تیری سیرت نو زندہ رکھنا ہے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو قربانی کرنا حضرت ابراہیم دی سنت ہے، جڑا جان بوجھ کے قربانی نہیں کردا او مسلماناں دی عید گاہ اندر نماز پڑھن، جڑا جان بوجھ کے قربانی نہیں نہ کردا او مسلماناں دی عیدگاہ چ نماز نہ پڑھنا وے، ساڈا اندر کوئی تعلق نہیں۔ اللہ ایسی ادا ابراہیم اللہ نو پسند آ گئی، بیٹا بچ گیا۔ اللہ اکبر اللہ، ایک ہور سن لو، ایتھے بس نہیں ہوئی۔ اللہ اکبر اللہ، ازمائش پورے ہو گئے، ازمائش بھیجن والا کون ہے؟ کون ہے؟ اللہ سی انہیں جو کہ نہیں سانو ازمائشاں تو محفوظ فرمائی، تے ازمائش اندر کامیاب کرنے والا کون ہے؟ اللہ جی ازمائش آ جائے تے کامیاب کر دے۔ فرمایا ابراہیم بیٹے نو نال لو، بیگم بھی نال لو، اگے کلا بیٹا۔ اللہ تے اسماعیل کتنا فرما بردار ہے، باپ دا کتنا فرما بردار ہے۔ باپ ملن آیا تے گھر نہیں سن، بی بی نو پوچھیا بھی کی حال چال ہے، آندی جی بس، ہیں جی اپنی زبان چ جویں اسی نہیں آندے بس، 90% لوگ اے آندے بس اللہ دا شکر، بڑے بڑے نمازی، بڑے بڑے تہجد گزار، بڑے بڑے عالم مفتی، بس یہ بس کی ہے نہ شکری ہے، بس کی ہے نہ شکری، بس الحمدللہ کی کہنے، اچھی بولو کی کہنے، اج اللہ نال وعدہ کرو کی کہنے، جس حال اندر بھی ہو الحمدللہ۔ الحمدللہ کہنا تو اڈا کام میں، پریشانیاں تو کڈنا میرے اللہ دا کام، تجربے دی بات، بڑی پریشانی ہوئے الحمدللہ بڑی الحمدللہ الحمدللہ۔ میرا بیٹا جدو فوت ہویا ہے نا، ہون کدی یاد کرا تے رونا آ جاندا ہے۔ میرے نال ملک آصف صاحب دے بڑے بیٹے بھائی عمر سن، اسی کٹھے بیٹھے، اثر دی اذان ہون لگی، میرے فون آیا بے حرم دے سین، اللہ دی قسم بے ساختہ میری زبان چو نکلے الحمدللہ۔
اس الحمدللہ نے انج دا صبر دیتا ہے، انج دا صبر دیتا ہے کہ کمال ہو. اتو اذان شروع ہو گئی، اکھاں چتھرو آئے نہیں. فطرت انسان نبی پاک نے فرمایا نا، صحابہ کہندے یا رسول اللہ تسی آپ روندے پے ہو. فرمایا میں رون تو منع نہیں کرتا، فطرتی بات. لیکن صبر اللہ نے انج دے دیتا ہے کہ کمال ہو گئی. الحمدللہ کہہ کے تے ویکھو، نقصان ہویا کہو الحمدللہ، پریشانی آئی ہے کہو الحمدللہ. اللہ اکبر. تسی اللہ دی رضا تے راضی ہو جاؤ. خدا دی قسم آسماناں تے بیٹھا رب تہاڈے تے راضی ہو جائے. اللہ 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 میں قربان جاواں. ابراہیم علیہ السلام اگے ازمائش پتر دی آئی ہے، ہن نال بڈھی دی ازمائش آ گئی ہے، ہن نال بیوی دی ازمائش آ گئی ہے. ابراہیم علیہ السلام اپنی بیگم نو لے لو، اپنے بچے نو لے لو، تھوڑا جہاں زادے راہ لے لو. اللہ اکبر. اللہ صفا مروہ دے قریب جتھے بیت اللہ بننا ہے، جتھے بیت اللہ بننا ہے، جڑا بیت اللہ بنا کے میں دعا کرنی ہے، ربنا وبعث فیہم رسولا. اللہ دے نبی فرمان دینے میں اپنے باپ ابراہیم دی دعاواں، میں ابراہیم دی دعاواں، میں ابراہیم دی دعاواں، ابراہیم دی دعاواں. میرے نبی دا کلمہ پڑھنے والو جدو بیت اللہ تعمیر ہو گیا، اللہ رک کے گل سنے ہو، جدو بیت اللہ تعمیر ہو گیا میرے نبی ابراہیم نے دعا کی تھی کہ آمدے نے ربنا وبعث فیہم رسولا. ایک اور دعا کی تھی، مالکا ایک گھر میں بنا دیتا ہے، اللہ گھر میں بنا دیتا ہے، ہن گھر دی آبادی واسطے ایک امام دے دے، ایک خطیب دے دے، اللہ دائی دے دے، اللہ واز کرنے والا دے دے، لوگاں نو جہنم تو بچان والا دے دے. اللہ دے نبی فرمان دینے میں باپ ابراہیم دی دعاواں. اے بھی یاد رکھیو، اوے مسجداں ٹیلاں لان نال کامیاب نہیں ہوندیاں، مسجداں چ پتھر لائے مسجداں آباد نہیں ہوندیاں، اے سی لائیے آباد نہیں ہوندیاں. امام آباد کر دے، اے منبر دا وارث آباد کر دے. ابراہیم نے دعا کی تھی، اللہ نے میرے نبی ابراہیم دی دعا نو قبول کیتا. ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. دعا پوری ہو گئی ہے. اس تو پہلے جدوں بیٹے نو چھڈن آئے نے، بیوی نو چھڈن آئے نے، بیوی نو چھڑ دیتا، بیٹے نو چھڑ دیتا، مگروں بیگم آواز مار دیئے، ہاں دی اسماعیل دے ابو، اے ابراہیم کدھر چھڑ کے جا رہے ہو؟ ابراہیم نے مڑ کے بھی نہیں ویکھیا کتے رب دی نافرمانی نہ ہو جائے. پھر آواز پئی، پھر نہیں مڑ کے ویکھیا، پھر آواز پئی ہے، آواز بدل گئی ہے. ابراہیم دے دس دیو اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہو یا اللہ دی مرضی نال چھڑ کے جا رہے ہو؟ ابراہیم نے پھر جواب نہیں دیتا، بس سر ہلایا، اللہ دی مرضی نال چھڑ کے جا رہے ہاں. ابراہیم دی بیوی ہاجرہ، اما جی ہاجرہ نے صبر کیتا. اللہ اکبر. اللہ پانی پلاندیاں رہیاں، دودھ پلاندیاں رہیاں. جدو ذاتیرا ختم ہو گیا، ہن ماں ہائے ماں اللہ جنہ دیاں ماما مر گئیاں، اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا دے. جنہ دیاں ماما زندہ نے اللہ خدمت کرم دی توفیق عطا فرماؤ. میری ایک بہن نے امی جان واسطے دعا داکھے، مالکا میری اس بہن دی ماں دی قبر دی جنت دا ٹکڑا بنا دے. اللہ میری اس بہن دی امی جان نو جنت چ صحابیات دا ساتھ نصیب فرماؤ. اللہ اکبر. کریا کرو اپنی ماواں واسطے دعاواں، کریا کرو اپنے ابو واسطے دعاواں. زندہ نے تے کریا کرو، فوت ہو گئے نے تے کریا کرو. ابراہیم علیہ السلام دی بیگم اما جی ہاجرہ کدی ادھر جاندیاں نے، کدی ادھر جاندیاں نے. اللہ دوڑ لگاندیاں نے، پانی لب جائے، کچھ کھان واسطے لب جائے. ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما فمن تطوع خیرا ان اللہ شاکر علیم. اے مسلمانوں، اللہ نو ابراہیم نال اتنا پیار ہے کہ ابراہیم دی بیگم دا دوڑنا اللہ نو اتنا پسند آیا. جب تک صفا مروہ دی سائی نہیں کرو گے اللہ حج عمرہ قبول نہیں کرے. ابراہیم دیاں یادگاراں، بیت اللہ بھی تے ابراہیم دی یادگار ہے نا.